کہندا دنیا تے بڑا وجگا علی حیدر قرار ہوتا علی حیدر قرار ہوتا حیدر قرار جندا دنیا تے بڑا وجگار ہوتا علی حیدر قرار رب ایسا راضی ہویا شوہر بطول دے پہیے نگاہ پہلے چہرہ رسول مہربانی سے پڑھنا رب ایسا راضی ہویا شوہر بطول دے پہیے نگاہ پہلے چہرہ رسول دے کھلی اکھ ہویا ماہی دا دیدار علی حیدر قرار علی حیدر قرار جنا دنیا تے بڑا وجگار علی حیدر قرار ہوتا علی حیدر قرار ہوتا حیدر قرار جکر نبی دے گھرانے دی عظمت پوچھ نہیں اللہ دے قرآن کو نہ پوچھ پڑھا اعلان بے نیاز دا اللہ دے قرآن دی منظر کشی قاری محمد عبد الرحمان نقشبندی گجراتی اپنے سجنہ نو پڑھ کے سنائیں دا فرمایا بسم اللہ الرحمن الرحیم فرمایا موج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان اللہ دے قرآن میں پڑھ دیں دل ٹھردے تے سن دیں جنہ دل ٹھرے ذرا چک کے جا آکھو بیضاوی والے کو لو پوچھ معالم و تنزیل والے کو لو پوچھ تفسیر خازن والے کو لو پوچھ تفسیر کبیر والے کو لو پوچھ ہر مفسر بہترین معنی کیتا ذکر پوچھنا چاہیں نبی دے گھرانے دی تعریف علامہ جلال الدین والملت دا دروازہ کھڑکی نہیں آئے اے کون جوان ہے جے کو 75 دفعہ جاگ دے میرے محمد کریم زیارت کرائی اے سیوتی جوان تو کیا کھڑا جانے آپ فرمینے دنیا تے ہر مفسر نے مانا خوب کیتے لیکن آؤ میں تو اکو روحانی تے باطنی مانا سناوا جوان سنا آپ فرمینے آؤ میں تو اندساما بے نیاز دا اعلان اللہ دے قرآن دی منظر کشی مانا سیوتی جوان دا فرمینے موج البحرین ہر دے بیٹھے ہو میں بڑا خوش ہو گیا لوگ اس علاقے دا گلہ کر دیں آدھے اس علاقے والے قرآن نہیں سن دے میں کہ کملا ہو گئی کوئی سناون والا آوے تا سن آو ویکھو سن دی بیٹھن ٹھر دی بیٹھن دا دیں دے بیٹھن پر میں مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان سیوتی جوان تو کیا کرنا چاہنے آپ میں اللہ نے دو دریا جاری فرمائے کوئی مفسر آدھے دجلہ تے نیل ہے کوئی آدھے فرات تے نیل ہے کوئی آدھے فرات تے دجلہ کوئی نیل تے دجلہ تو کیا کرنا چاہنے فرمائے دریا تو مراد سیدہ طیبہ طاہرہ عالمہ کاملہ فاضلہ آجلا سنین کریمین طیبین طاہرین دی اماں بطول دوجہ مراد دریا تو مراد نبی دوید صحابہ دا مشیر کل سنیاں دا پیر اکو سبحان دو دریاواں دے ملا پچھو جنہ دا ملا پہ تجاوز کوئی نہیں دیا آگ نواسہ رسول جگر گوشہ بطول علی دلال سیدنا امام حسن پاک تے مرجان تو مراد نواسہ رسول جگر گوشہ بطول علی دلال سیدنا امام حسین پاک ایک کون حسین پاک مدینے پاک دی گلی گھن کے ویندے پین پچھو حق لئیے حسین ابن علی کس ذرا ٹھہر جاؤ اے نواسہ رسول جگر گوشہ بطول علی دلال ذرا ٹھہر جاؤ آپ نے پچھا مڑ کے رکھا مدینے پاک دی شہزادی پیان دیے حسن و جمال دی پیکر بی بی پیان دیے سید دی آنکھ نیمی ہو گئی ہے بے جنات آنکھ نیمی کر کے فرمانے جی میری اماں جی میری بہن جی میری دھی حکم کر مائی دی فریاد ہے سیدہ مینوں ماں نہ سدی مینوں بہن نہ سدی مینوں دھی نہ سدی آخر من بی بی
سید کلو حسین ابن علی کل لفظ یہ ترائے ہیں آنکھے تے ماں سڈا آنکھے تے بہن سڈا آنکھے تا آج یہ سیدہ تریے لفظ میں بارے نہیں آندے کیوں نہیں آندے جناب بی بی قریب آئیے آج یہ تیرے نانے محمد کا فرمان سن کے آئی ہوں کہ فرمائے میرے نانے سہی جنہیں موج چین ممبر دے سے بائے کے فرمائے نے ان الحسن والحسین سید شباب اہل الجنہ کائنات والو جنہ جواناں نے جنت دے سرداراں نو ویکھنا ہوئے آؤ میرے لالا دی جوڑی نو ویکھے تسا جواناں نے جنت دے سرداری وے ارادہ لے کر کے چلیاں نواز رسول نو دعوت حق دے ساں دعوت نکاح دے ساں میرے نال نکاح چا فرمے سن اللہ کو شاباد شرافت بچہ چا دے سی میری دنیا ہی بن پوسی تے آخراتی زور داکھو اللہ راضی تھی بی بی جنہیں گل کی دے میرے پیر دا اکھا نال ساون دے بدلے اٹھن پر میں نے اماں میری بہن میری دھی شادی ضروری کوئی نہیں نکاح ضروری کوئی نہیں میں تیرا پتر بنوائے نا تو میری اماں بنوائے زوردار میں تیرا پتر بنوائے نا تو میری ماں بنوائے مئی سے برو کیا دے قبلہ سیدت النساء تواڈی اماں کون مقابلہ کرے تواڈی اماں دا فرمائے اماں گھبرا کوئی نہ حسین ابن علی او تک جنت پیر نہ پیسی جے تک تیرا ہاتھ پکڑ کے نال ایتھے جناب کوئی وجہ شہباز شرافت لبھیا کوئی شہنشاہ شرافت منیا لبھیا میں اودے پیر چما او کلمہ والیا چاچے دی دھی نکاح والی مامے دی دھی نکاح والی بوا دی دھی نکاح والی منجے تے قرآن دیے تو غیرہ قرآن دی ودا کرے نہیں نبیاں دی امام اعلان فرمایا میں رات معراج دی دیکھ کے آیا ایک پاسو بھنے بٹیرن بہترین گوشت آئی بے پاسو بدبودار آئی یہ جی مخلوق آئی او حلال والا گوشت بھنا ہویا تے بہترین خوشبودار چھوڑ کر آئی بدبو والے گوشت منہ مرینیاں غلام عرض کیتا یا رسول اللہ کیا مراد ہے فرمایا نکاح والی بیوی چاچے دی تھی بوا دی تھی او منجے تے قرآن دیے غیرہ قرآن بھی کریں گے ناراض نہ تھی ناراض تھی تو تہاڈا بننا نہ کھنساں گال حق دیو میرا سردار ایو جی بے حیا کہ قرآن کی کنڈ ہوگی نبی دے فرمان کو کنڈ غیراں قرآن دی وجہ کریں نے کئی وقت ہیں مرد قرآن دے پہن عورتاں غیراں قرآن دی وجہ کریں نے عرشاں کولے لعنت کھڑی وسدی ہے کئی وقت ہیں غریباں دے بننے بھن بن کے کھا دی ویندن کوئی یتیماں دے مال تے نلے کھڑے مرن کوئی سود دے کاروبار ودے کرن کوئی رشوت دلالیاں ودے کرن جمیے چاچے دنوں بنیے ٹرن سکھیے وڈی تھے مامی دنوں بنیے وڈی تھے بوا دنوں بنیے جوان تھے 50 لاکھ تے منڈی ون لگی ہے مت کراچی کو کشمیر تک اعلان ودا کہنا او بریلوی تو بندی شیعہ لذیذ حنفی حملی شابی محل کی اور سنے گجراتی دا اعلان ہے جگر بکھے تھی گئے اپنے بگانے چھوڑ گئے جنگلائیں نکل ونجو مویا کتا ون کے کھاؤ مویا گڈو ون کے کھاؤ مویا خنزیر کھاؤ پر بھی بہن دا پیسہ نہ کرو اللہ راضی تھی بھی سن توجہ دینار ایک پاسو خنزیر مویا پے بے پاسو سود والا پیسہ ہے بے پاسو کتا مویا پے بھی بہن دا پیسہ ہے بے پاسو کڈو مویا پے اے رشوت والا پیسہ ہے جڑا مرضی آوی کھا ہی برابر اللہ راضی تھی بھی مت کراچی کلو کشمیر تک اعلان ودا کرنا اج رحمت دے دروازے کھلے پئنی توبہ دے دروازے کھلے پئنی آ بے نیاز دے بوئے تے رجوع کر گن سچے دل نال توبہ کر گن کارو گن کر گن توبہ کر گن آخر مر رہی اج یا کل زندگی ہے یہ تو چار زندگی ہے یہ تو چار دیہان آکر کے نہ چل کر گن او غریباں دے بننے بنن والا سردار اج کر 50 مربے نال تیرا پیٹ نہیں بھریندا ظالما غریب دے مرلے نال ہی تو نہیں رجدا
اج تینوں دعوت فکر پیارے نہ بندے دا پتر بن حیا کر کر گھن کر گھن کر گھن کر گھن نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علامہ الحاج قاری عبدالرحمان صاحب گجراتی، کر گھن توبہ کر گھن کر گھن او یتیمہ دے مال کے نلے مارن والا خنزیر میں کو بیٹھا دے ناراض نہ ہو اے صحیح بڑا قرآن آ سن بے نیاز دا اعلان اللہ دے قرآن دی منظر کشی قاری محمد عبدالرحمان نقشبندی گجراتی اپنے سجنوں نو پڑھ کے سنیندا فرمایا بسم اللہ الرحمن الرحیم ان الذين ياكلون اموال اليتامى ظلما انما ياكلون في بطونهم نارا ایک بازو جہنم دے کانڈے انگارے نہیں بے بازو یتیم دا مالی دوہیں برابر نہیں جڑی شے کھاویں یہ جڑی اگ سارے کول ہے نا یہ اگ ہاں یہ 70 گنا کم ہے جہنم دی اگ اگر جہنمی نو اللہ تعالی اتو جہنم والی اگ کے کڈ کے ایسے چا سٹے تو آکسی میں ایسی چا گیا ایئر کنڈیشن چا گیا توجہ کر جہنم دا اس جہنم دے کانڈے انگارے تے یتیم دا مال برابر تینوں بیٹھا دا بندے دا پتر بن حیا کر کر گھن کر گھن کر گھن کر گھن کر گھن کر گھن اور سود دے کاروبار کرنے والا جہنمیاں میں تینوں بیٹھا دا حیا کر آخر مرنی اج یا کل زندگی ہے ایک تو چار دیہاں دے آکڑے آکڑ کے نہ چل کر گھن کر گھن کر گھن کر گھن توبہ جاگ دو جن اندر آ گئی ہے سارے جاگ دو نہیں لگتا پتہ ذرا ہاتھ کھڑا کرو آ جڑے نیندر بیٹھے ہوئے صدقے تواڈے جاگن تو ہوں چھک کے نعرہ سناؤ جو نیندرا اگڑ ہو جائے ہاں میرا سردار میں پیار سے بیٹھا کرے نا میں تو انہاں لوگوں کو توبہ دی دعوت بیٹھا دینا جڑے رشوت خورن جڑے سود دے کاروبار کرنے غریباں دے بننے بنے جڑا بڈھڑی ماں تے بڈھڑے بابے نو کھلے مرے تے جہنمیاں سچے دل نال توبہ کر حلال چ حرام نہ ملا پانی سٹیندا پیائی دودھ دے وچ جناب والا ماں ہاتھ پائے مرچے دے اندر دھکا دی تو کان دے بھرنے ون پئی بس اٹھیے بس دھکا ملے تیجی دفعہ اٹھیے دھکا ملے جب چوتھی دفعہ اٹھیے گھر والی بول پئی کیڑا تیرا قد حرام کھورا ہی کا بڈھڑی نہیں قابو آن لکڑ چا کے ماں نو پہ گئے او کملا بھولا سن توجہ دے نال نبیاں دے امام اعلان فرمایا رضا لب رضا رب جنوں تے بابا راضی ہوندے تے سونا رب راضی ہے الجنت تحت اقدام الامہ جے کر تو چاہنے جنت دے 8 دروازے کھلے ہوئے بڑھڑی اماں تے بڑھڑے بابے نو منایا جنت دے 8 دروازے یا کنیاں چاہیے اس ماں نال جھیڑا جڑی ستے پاسو تینوں سمجھ دی آئی سینے پاسو آپ سمجھ آئی آپ رکھیا روٹیاں کھان دی آئی تینوں پراٹھے کھویں حیا نہیں آندا پیو ماں کو کھلے ودا مرے نے بڑھ مرے حیا کر مت کراچی کو کشمیر تک اعلان ودا کرنا اللہ دا قرآن پڑھ کے ودا سنے نا فرمایا وبالوالدین احسانا دنیا کا سردار پیو ماں دی فرما برداری کر توجہ ہے اما بابے نال بھلائی کر مت کراچی کو کشمیر تک اعلان ودا کرے نا عظمتاں میں کیا سنا ماما عظمتاں میں کیا سنا ماما عظمتاں میں کیا سنا ماما اذن اے حق دواز نہیں سن دے یہ حق دے نام دی ویل
حق آکھو حق سنو حق تے عمل کرو حق تواڈے نال عظمتاں میں کیا سناواں مادیاں عظمتاں میں عظمتاں میں کیا وہ تار دے جا ان دعاواں مادیاں عظمتاں میں کیا عظمتاں میں کیا سناواں مادیاں عظمتاں میں کیا سناواں وہ تار دے جا ان دعاواں مادیاں عظمتاں میں کیا سناواں مادیاں عظمتاں میں کیا سناواں مادیاں وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. برابر پتہ لگی ہاں قرآن سے لکھا چالے سری پار کٹ گئی ہے تیری یاری قرآن نال کوئی نہیں نماز نال کوئی نہیں تاش نال تیری میری یاری لگ گئی ہے لڈو نال تیری میری یاری چدیاں نال تیری میری یاری ریڈیو نال ٹیپ نال ٹی وی نال وی سی آر نال ڈش نال ہمارے تو چکے شرابیاں کبابیاں جواریاں نال تیری میری یاری ادھی ادھی رات تک چوکا تے بہ کے حال حوال وڈینیاں ساری کائنات دا مالک مختار انعام فرمیندے او بندے دا پتر حیا کر میں جو تیرا رب ہاں میں جو تیرا خالق ہاں میں جو تیرا خالق ہاں میں جو تیرا رازق ہاں میں جو تیرا قادر ہاں ہر کئی نال حال حوال وڈینے پر میرے نال تو کیوں نے وڈیندا ذرا زور اللہ فرمائے فلک بوز منگلے تینوں میں دیواں مربے میں دیواں کاراں میں دیواں جیپاں میں دیواں لینڈ کروزر میں دیواں ٹویوٹا میں دیواں کرولا میں دیواں اے پجیرو تے کو میں دیواں ہوائی جہاز ہی نو تے سیدھو تینوں میں کھاون واسطے چٹیاں کਣکاں تے گیہوں جوار تے باجرا تے گیہوں مکئی بولو جناب والا فروٹ ہے امب دیواں کنو دیواں انگور دیواں کھجور دیواں مالٹے دیواں سیب دیواں انار دیواں ناشپاتی دیواں کیلے دیواں تازیاں سبزیاں دیواں اللہ کو دینے فردا ہاں میں دینا کینے دینے جڑیا رب کی تھی اللہ دے قرآن لکھی کی آئیے واری توجہ میں دے ہوئے انہا شودے نو پیاس جو لگ دیا کہ پانی پیونے میں تُسا بھاجو سے پاسے بے کھڑ پہ ایک نوی مخلوق ہے انہا تہادو عاملے توجہ ہے اللہ راضی تھی بھی سن توجہ دینال بے نیاز دا اعلان اللہ دے قرآن دی منظر کشی پڑھا قابو تھی بائے فرمایا بسم اللہ الرحمن الرحیم هل ينظر الإنسان إلى طعامه أنا سببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا آدھن سنی قرآن نہیں پڑھتے میں تو بچی دے گوڑا چرس کون ہے سنی نہیں پڑھتے اگر سنی نہیں پڑھتے کائنات پڑھتے کوئی نہیں کوڑ دا گھوڑ پیر فرید ای سنی گھائی قرآن پڑھے دی وائن دیکھ رو دیتے پڑھی دا قبل عالم مہار بھی سنی آئی قرآن پڑھے دی پڑھ کے دکھائے تھی رو دیتے شہنشاہ توسا تاجدار گولڈا لجپال مرشد پیر سواج حافظ جمال اللہ ملتانی خواجہ محکم الدین سیرانی یہ جہے پیر چلی کھا میں تیری بھیا پیسا توجہ ہے اللہ راضی تھی سن توجہ دینال باتیں پیا کرینا هل ينظر الانسان الى طعامه انا سببنا الماء صبا ثم شققنا الارض شقا فانبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا دل سر دے ذرا تھکے آکے بات دور نکل گئی ہے میں پتہ نہیں کیا چارج کرے نا ہمیں اللہ راضی تھی جیندی جناب والا اما سیدہ النساء جیندہ بابا سید الاولیاء جیندہ نانا زوردار
ول بچہ کیوں نہ سید الشہداء جن جمن کو گھن کے کربلا دے میدان تک اللہ دی نماز قضا نہیں ہوئی، قرآن پاک دی منزل قضا، رمضان دے روزے قضا، مرید بنے ودیا سارے جائیں کو پوچھو دے حسین دا مرید میرے امام حسین تینوں مینوں 5 نمازیں نصیب کوئی نہیں، وہ 500 رکعت نوافل ڈیلی پڑھ تے مرید دی حالت پڑھیں مسجد نو ہاتھ لے اے مائی مسجد آ نہ تو ساڈے راہ نہ بوڈی نہیں مردا توجہ ہے تینوں مینوں رکوع قرآن دا نصیب کہنی، سپارہ نصیب کہنی، ہک رات کئی ختم قرآن دے انہاں دا مقابلہ ہوندا ہے، اج قرآن زیادہ میں پڑھتا ہوا دے نوافل زیادہ، حسنین کریمین طیبین طاہرین دا باپ علی ایک مسلح تے اما خاتون کائنات دوجے مسلح تے ایک مسلح تے قرآن دی آواز آنے یاسین دل تھری تے چھکیا والقرآن الحكيم إنك لمن المرسلين خوش تھا بیٹھو یا کوئی سویرے جو پوچھے حسنین دے باپ خاتون نے کائنات حسنین دی اماں اے دسو کتنے ختم قرآن دے خاتون کائنات بول پین میں قرآن دے ختم تے نہیں گرے نوافل 200 رکعت حسنین دا بابا تجھا کتنے نفل پڑھن آپ نے فرمایا نوافل دا شمار تے میں نہیں کیتا 70 کو ختم قرآن دا زوردار اللہ راضی تھی کربلا دے میدان تک نماز خدا دی قضا روزے قضا بولو تہجد قضا سب کچھ دتی کھڑے اللہ دے دین تے اکٹھا دتی کھلو تے کلا بچیا کھڑے مودی کھڑیا دن چونوی کڑی لائے لے اقتداری ادھا دینے ہیں دولتی بے پایا سارے سردار دے ہاتھ چڑھے آپ فرمودن شرابی دے ہاتھ جھات نہیں جا سکتا جواری دے ہاتھ جھات شطرنج دے پلیئر دے ہاتھ جھات نہیں جا سکتا جڑا بے حیائی دے دروازے کھولی بیٹھے او دے ہاتھ میں کیویں رہنا جنوں میری اماں بطول چندے ہن میں بابا علی چندا نانا رسول چندا ہے اے ہاتھ گھوڑے دی کار تلیا سکدے تلوار دی دھار تلیا سکدے لیکن ظالم تے جاگر تے مودی دے ہاتھ جھات نہیں آ زوردار چھکے آپ دل چ اندازہ کرو انہاں کے ہن چن گھن ہاتھ چھاتنے میں تیری مرضی تیرہ دی بارش دا سامنا کریں تیری مرضی پر میں نے سید کٹیتے سگدے پر جھک بولو سید نہ کدیں وکدن نہ کدیں جھک دیں نہ سید نماز چھڑے سی نہ قرآن دی منزل انہاں کے وقت قابو تیرہ دی بارش پہ ہوندی ہے ہتھیار پہچانے پر میں نے جڑے ہتھیار تواڈے تو سچو جڑے میرے نو میں ایڈو تیرہ دی بارش آئی اڈو ڈھول باجیاں بینا تے شنا لگیاں کھڑیاں جو ہونے جنگ فتح تھئی تے جناب والا نعرے ماروں آپ کھڑے فرمائے مودیا تواڈے پاسے ڈھول باجے شرنا تے بینا تے شرنا وائن لیکن میرے پاسے قرآن ہے تواڈے قیامت تک ڈھولا تے نچدے رہتے میرے منن والے قرآن تے نماز پڑھ اچھی آنکھو زوردار ہو یہ دو تیر چلے دو سید دی زبان چلیے قرآن پاک دی تلاوت پہ ہونی ہے کائنات والے پوچھتے ودن لوگوں کون ہو سی جڑا تیرہ دی بارش اللہ کا قرآن کھڑا پڑ دے لیکن تیرے میرے پیر حسین فرمایا لوگوں کئی کوئی نہ پوچھو اس ظالم لوگ ان مودی لوگ ان جابر لوگ ان اللہ دے دشمن اللہ دے رسول دے دشمن نبی دے یاراں دے دشمن نبی دے بالاں دے دشمن انہاں تانوں کیا دے سامنے آؤ تانوں میں تعارف کراواں قبلہ اپنا تعارف کراؤ میرے پیر نے تعارف کرایا فرمایا میری اماں سیدۃ النساء میرا بابا سید الاولیاء میرا نانا او میرے نانا دا زمانہ ہے
مدینے پاک دیاں بہاراں ہوندیاں میرے پالنا نے محمد دے مونڈے ہوندیاں میرا نانا نبی نے کو مونڈیاں تے چاہ تے مدینے دیاں سیاں کریندیاں تے قرآن وچ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا پر ہے بتا لگی ہاں قرآن کے لکھا چالے سی پاک کٹ گئی ہے تیری یاری قرآن نال کوئی نہیں نماز نال کوئی نہیں تاش نال تیری میری یاری لگ گئی ہے لڈو نال تیری میری یاری چدیاں نال تیری میری یاری ریڈیو نال ٹیپ نال ٹی وی نال وی سی آر نال ڈش نال ابارے تے چکے شرابیاں کبابیاں جواریاں نال تیری میری یاری ادھی ادھی رات تک چوکا تے بہ کے حال حوال وڈینیاں ساری کائنات دا مالک مختار اعلان فرمیندے او بندے دا پتر حیا کر میں جو تیرا رب ہاں میں جو تیرا خالق ہاں میں جو تیرا خالق ہاں میں جو تیرا رازق ہاں میں جو تیرا قادر ہاں ہر کئی نال حال حوال وڈینے پر میرے نال تو کیوں نے وڈیندا ذرا زور اللہ فرمیندے فلک بوجھ بنگلے تینوں میں دیواں مربے میں دیواں کاراں میں دیواں جیپا میں دیواں لینڈ کروزر میں دیواں ٹویوٹا میں دیواں کرولا میں دیواں اے پذیرو تک میں دیواں ہوائی جہاز ہینو تے سیرو تینوں میں کھاون واسطے چٹیاں کਣکاں تے گیواں جوار تے باجرا تے گڑیاں مکئی بولو جناب والا فروٹ ہے امب دیواں کنو دیواں انگور دیواں کھجور دیواں مالٹے دیواں سیب دیواں انار دیواں ناشپاتی دیواں کیلے دیواں تازیاں سبزیاں دیواں اللہ تو دینے فردا ہاں میں دینا کی میں دینے کریگا رب کی تھی اللہ دے قرآن لکھی کی آئیے فرمایا بسم اللہ الرحمن الرحیم هل ينظر الإنسان إلى طعامه أنا سببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا اللہ راضی تھی سن توجہ دے نال باتیں پیا کرے نا هل ينظر الإنسان إلى طعامه أنا سببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا دل سر دے ذرا چھکے آکے بات دور نکل گئی ہے میں پتہ نہیں کہ بیٹھا کرے نا ہمیں اللہ راضی تھی جیندی جناب والا اما سیدت النساء جیندہ بابا سید الاولیاء جیندہ نانا زوردار بل بچہ کیوں نہ سید شہداء جن جمن کو گھن کے کربلا دے میدان تک اللہ دی نماز قضا نہیں ہوئی قرآن پاک دی منزل قضا رمضان دے روزے قضا مرید بنے بدیاں سارے جائے کو پوچھو دے حسین دا مرید میرے امام حسین تینوں میں نے 5 نمازیں نصیب کوئی نہیں وہ 500 رکعت نوافل ڈیلی پڑھتے تے مرید دی حالت پرن مسیت نو ہاتھ لگے اے مائی مسیت آ نہ تو ساڈے راہ نہ گوڈی نے مردا توجہ ہے تینوں مینوں رکوع قرآن دا نصیب کہنی سپارہ نصیب کہنی ایک رات کئی ختم قرآن دے انہاں دا مقابلہ ہو گیا اج قرآن زیادہ میں پڑھتا ہوا دے نوافل زیادہ حسنین کریمین طیبین طاہرین دا بابا علی ایک مسلح تے اما خاتون کائنات دوجے مسلح تے ایک مسلح تے قرآن دی آواز آنے یاسین دل تھری تے چھکیا والقرآن الحكيم إنك لمن المرسلين خوش تھے بیٹھو یا کوئی نہ سویرے جو پوچھے حسنین دے بابے خاتون کائنات حسنین دی اماں اے دسو کتنے ختم قرآن دے خاتون کائنات بول پین میں قرآن دے ختم تے نہیں گرے نوافل 200 رکعت
حسنین دا بابا تسا کتنی نفل پڑھ؟ آپ نے فرمایا نوافل دا شمار تو میں نہیں کیتا، 70 کو ختم قرآن دا زوردار۔ اللہ راضی تھی بھی کربلا دے میدان تک نماز خدا دی قضا، روزے قضا، بولو تہجد قضا، سب کچھ دتی کھڑے اللہ دے دین سے۔ ایک کتا دتی کھلو تے کلا بچیا کھڑے، موزی کھڑے آدن چونوی کڑی لائے لے، اقتداری ادھا دین ہے، دولتی بے پایا، سارے سردار دے ہاتھ ہاتھ چڑے۔ آپ من شرابی دے ہاتھ ہاتھ نہیں جا سکتا، جواری دے ہاتھ ہاتھ، شطرنج کلیئر دے ہاتھ ہاتھ نہیں جا سکتا، جڑا بے حیائی دے دروازے کھولی بیٹھے او دے ہاتھ اے ہاتھ میں کیویں رہنا جنوں میری اماں بطول چندے ہن، میں بابا علی چندا نانا رسول چندا ہے،